دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا، دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا، عزت لایا عظمت لایا امن سکون محبت لایا۔ بات پیر صاحب تو ویسے ہی فارغ ہیں، ہاں جی پیر صاحب تو اتنے مقدس آدمی ہیں کہ وہ باہر جے ختم نبوت کی خاطر نکلن تے حضرت صاحب پھر اتنے جی آنسو گیس دے شیل آ جائے، کیوں جی اتنے آنسو گیس دا حضرت صاحب نو شیل آ جائے، 20 قسم دا جبے پائے تے حضرت صاحب دا 5 لاکھ مرید ہے، جی حضرت صاحب دی حجرے تو باہر آ گیا تے حضرت صاحب نو کوئی شیل آ کے لگ گیا تو پھر تے حضرت صاحب دا بچنا کیوے؟ میں نو دس ہوئے امیر حمزہ دے جگر دے ٹکڑے کیوں ہوئے؟ تیرا پیر اتنا مقدس کدوں دا بنے؟ ہاں میں نو دس جڑا ختم نبوت دی خاطر بھی نہ نکلیا تے ناموس رسالت دی خاطر بھی نہ نکلیا تے مسجد دے سپیکر اترن تے بھی نہ نکلیا تے یہود و نصارہ دی ایجنٹی کرن والے حکمراناں نو اف بھی نہ کہہ سکیا تے جیڑا جناب یہود و نصارہ دے ایجنٹاں نو ووٹ بھی ہو اگر قوت فرعون کی در پردہ مرید تے مریداں نو کہہ نہیں جس کو مرضی آپ ووٹ دے دے، یعنی ایک طرف تاریخ لبیک یا رسول اللہ کھڑی، دوسری طرف ختم نبوت دے ڈاکو کھڑے، ممتاز نو پھٹے لان والے کھڑے، اور جناب سندھ اسمبلی جھولی منان والے کھڑے، تے پیر اسلام دا محافظ کی کہندا؟ کہندا تانوں جدھر دل کرے ووٹ دیو، محمد عربی دے دین نو ووٹ تو نہ دیوا سکیا، تو دس تو کیڑے اسلام دا محافظ ہے مینوں بھی دس، تو کیڑے اسلام دا پیر ہے تو مینوں بھی دس، تو کیڑی قوم دی رہنمائی کیتی تو مینوں بھی دس، تو کیڑا شیخ الحدیث ہے تو مینوں بھی دس، کیڑیاں حدیثاں پڑھائیاں نو کہ تاریخ لبیک یا رسول اللہ دے نال کھڑا ہونا قوم کو کہتا ہے آپ کا جدھر دل کرے، تو جدھر دل تو آپ کو پتہ ہے جو کھڑے ہیں جو حق اور باطل کے درمیان پیر تمیز بھی نہ کر سکا، ہاں جی حق اور باطل کے درمیان اپنے مریدوں کو بتا بھی نہ سکا کہ جنہوں نے ختم نبوت پر ڈاکے ڈالے، پترو تسی میرے مرید انہوں نے ووٹ نہیں دینے، ووٹ انہوں نے دینے جنہاں 8 لاشاں چاہیے۔ یہ صورتحال خوفناک دردناک بنائی جا رہی ہے اور آپ تاریخ لبیک یا رسول اللہ کے ساتھ کھڑے ہوں اور بڑی دلیری کے ساتھ کھڑے ہیں، اسی محمد عربی دے کمپیر کیوں نہ بنے؟ ہاں اور تسی جتھے گئے تے تسا کمپیرنگ کیوں نہ کیتی کہ نہیں جی نہیں اے ڈاکوان ختم نبوت دے، نہیں جی نہیں اے ناموس رسالت دے جناب ڈاکوان، اے رسول اللہ دے دین دے غدارن، اے یہود و نصارہ دے ایجنٹن، تسا اے لفظ کیوں نہ بول سکے؟ حضور دی عزت واسطے کیا کیتا ہے؟ کدی ضرور گریبان جو پوچھنا کہ میں کس منہ نال قبر جو حضور نو پہچانا گا؟ کیا میرے اندر کوئی ایسی بات ہے کہ میں اس ویلے کہاں گا میرے نبی ون؟ کیوں جی کیا قیامت والے دن میرے کو منہ ہے کہ میری زبان ایڈی باہر ہوئے گی تو میں پھر حضور کو جاواں گا کہ حضور حوض کوثر دا جام مینوں بھی پلا دو؟ کیا جدو تو پھسے ہوئے گا میزان ہوتے تو اس گل تک تیرے اندر کوئی ہے کہ تو حضور دی بارگاہ وچ کہیں حضور میرے نامہ اعمال کوئی نہیں آج کرم فرماؤ؟ تو کیا اس منہ نال پل صراط تے جا کے کہیں گا حضور میں گزرن لگا میرے تے بھی کرم فرماؤ؟ اے ساری گلاں میں تواڈے واسطے ایک اعلان کر رہا پوری امت واسطے، اگر ایک قیامت والے دن قبر حضور دا سامنا کرن دی کوئی دم خم ہے تو پھر ٹھیک، جے نہیں تو پھر آج اسی تانوں دعوت دے رہا ہے، آج لے ان کی پناہ۔ اس دن پھر چیخن نال کچھ نہیں ہونا، اس دن پھر چیخن نال کچھ نہیں۔ اعلیٰ حضرت ایک گل طے کر گئے، فرمایا جے چاہندا ہے قبر تے حشر دی شرمندگی تینوں نہ ہوے تے تو ذلیل نہ ہوے پوری دنیا دے سامنے، تو پھر آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گئے۔ Subscribe my channel and press the bell icon for latest videos. Thanks for watching.